کسے بندے دی آ نا شادی، تے اس کسے خان صاحب نوں سدیا تے سد بیٹھا کسے چاہت فتح علی خان دے ورگے بندے نوں۔ اوہ بہہ کے گاون لگ پیا۔ ہولی ہولی کر کے عوام ساری گھر وگ گئی۔ ہک بندہ وچوں اٹھیا، اوہندے ہتھ اچ چھرا، جتھے اوہ گاندا پیا نا، اس لحم تے جا کے پھیرا دتا۔ جیہڑا گاون والا ویکھے تے اگے بیٹھا، ملک وچوں وگ گیا ہویا۔ اوہ چنگا بھلا ترٹھا، بھائیا جیہڑا آہ چھرا لئی ودا نا، ایہہ مینوں لیندا اے۔ اس آکھیا، کی گل اے؟ کمبیا۔ اس آکھیا، توں گا کے، تیرے نال مسئلہ ای نہیں، توں گاندا رہ۔ اس آکھیا، ہور؟ آکھے، میں لبھدا تاں اوہنوں وداں جس تیں لیاندا ہویا اے۔ جیہڑا عثمان طارق اے نا، انڈیا نال دمی میچ اے، تے انڈیا والے ہن آہندے نیں عثمان طارق نوں کہ تینوں اساں کجھ نہیں آکھنا، تیرا مسئلہ ای نہیں، تیرا ایکشن جیویں وی اے، تیرے نال سانوں رولا ای کوئی نہیں۔ سانوں رولا اس گل نال اے، جیں تینوں ایہہ بالنگ ایکشن سکھایا اے، جیں تیری کوچنگ کیتی اے، جیہڑا وچوں تینوں بندہ آہندا اے کہ وچوں آئے رک گیا کر، دھیان نال ویکھیا کر، بیٹسمین کرو کی اے، تے اوہندی اکھیں چ ویکھ کے مڑ اکھے گیند وگاویں۔ ایہہ انڈیا سارا اس رولے نال پیا ہویا، پورا میڈیا انڈیا دے ویکھ لو اج سارے انہاں دا تبصرہ عثمان طارق تے ای اے۔ ویڈیو چنگی لگے تاں اگے ایہنوں فالو وی کر لو تے لائک شیئر وی کر دیو۔ بہت شکریہ جی۔